السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے ٹائم جیہڑا نا ہو گیا جے 9 وج گئے تے 45 منٹ، تے مطلب کہ 9:45 ہو گئے جے۔ تے طیب ہوری صبح صبح پانی ڈاہ گئے ہن ساریاں مجھاں نوں۔ تے ہن اسی آئے جے ڈیرے، تے ہن جانا پٹھے لین، کیونکہ اج پٹھے لیاؤنے نیں دو دناں دے، کل کوئی نہیں ہن لیاندے۔ چیک کرو، ریڑھی ویہلی اے، ہن اسی چلنے آں پٹھے لین، تے طیب ہوری جیہڑے نا اوہ آ کے ریڑھی لے آون گے۔ تے ساریاں نوں پانی شانی ڈاہ گیا، حویلی والے وی باہر آ کے کھلوتے نیں، گھوڑی وی اڑا آئی اے۔ ہاں بھئی، پٹھیاں چ اپڑ آئے جے۔ تے چیک کرو ہاں، اج تریل شریل تے اینی کونی جے پئی اونج۔ تے جیہڑا نا ہن اوہ پٹھے تھوڑے جیہے رہ گئے نیں، اوہ میرے خیال نال اج سارے ہی بھاویں مک جان۔ تے ویہنے آں کی کوئی حساب کتاب لگدا اے۔ جے سارے مک گئے تے فیر دوبارہ ایتھوں شروع ہو جان گے۔ تے باقی اگاں اوہ اپنا جوترا جے اگلی زمیں چ، تے اوہ وی جیہڑا نا دو ترے واری ساڈا ہے لسٹ والا وڈھدیاں نوں ہو جائے دا۔ ایہہ تے بھٹھا بڑا جے، بھٹھا مکے دا ہی چلو جوترا وڈھن لگ جان۔ ہن جیہڑا نا ایہہ شٹالا وڈھنے آں فٹافٹ، تے ٹائم جیہڑا 10 ہو گئے نیں، تے 12 وجے نوں اج وی وڈھ کے تے ڈیرے۔ ایہہ چیک کرو، ایہہ لین میں وڈھی جے تے شہاب صاحب اوہ پئے وڈھدے جے۔ تے ہن جیہڑا نا ایہہ ساری چیڑی لانی اے، ہن فیر پچھوں لگنے آں، فیر اک لین لیاؤنے آں۔ تے جیہڑا طیب ہوری وی آ جان دے، تے فیر سارے وڈھ ہراں دے۔ کیوں بھئی شہاب، کنیاں ڈھیریاں میں وڈھیاں نیں بھلا؟ اک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ۔ اٹھ ڈھیریاں میں وڈھیاں نیں۔ میں چل کھلا کر گیا نا۔ میں اٹھ ہور وڈھنا واں، چراں نوں کم ہو جانا، پٹھے ہو جانے نیں اینے چر۔ 40 ڈھیریاں وڈھنیاں جے تے اٹھ میں وڈھیاں نیں، کوئی اٹھ کو شہاب صاحب وڈھ ہریاں نیں، نو۔ تے اٹھ اٹھ 16، تے مطلب کہ 17، 18 ڈھیریاں ہو گئیاں جے۔ تے مطلب کہ اک واری دے ہو چلے نیں، فیر دوجی واری دے، مطلب کہ اک دیہاڑ تے ہو گئے نیں، اک دیہاڑ دے ہی وڈھنے نیں۔ ہاں بھئی، احمد صاحب کٹا لے کے آ گئے جے۔ تے چیک کرو، اینے بڑے پٹھے وڈھ وی ہڑے نیں تے تایا ابو وی آ کے لگ گئے نیں۔ تایا ابو دے آؤندیاں نوں میں اینے وڈھے نیں۔ اگوں لگ بیٹھی اے داتری۔ تد وا تے میں چھڈ ہڑے نیں۔ ہاں۔ ایسا منحوس بندہ اے، اپنے والی داتری دتی سی تاں مینوں وی لوائی۔ تاں وی وڈھ کھڑے نیں کہ کم ہو گیا۔ ٹینشن نہیں لینی، ادھے میں تہانوں وڈھ دتے آ۔ مہربانی اے تیری۔ بس 15 ڈھیریاں۔ 15 ڈھیریاں تھوڑیاں ہوندیاں نیں۔ گن پیا پرلے اراں کر لے۔ ایہہ آ کتھے گیا؟ ایتھے کھول لے تے ریڑھی کھچ کے میں کر۔ کھول لے، کھول لے۔ اج چوکھے لے چلے آں۔ تاں 3 دن دا۔ مک گئے نیں، اگوں فیر پچھوں ہی لگنا، واہ واہ ہی ہویا پچھوں وی۔ اج ریڑھا چوکھا ہو گیا۔ بس اتے بہہ جا، کجھ نہیں آندا۔ صحیح گل ای۔ بہہ نہیں، بہہ جا۔ چل بہہ جا۔ چل بہہ جا، چل۔ بہہ جا کے۔ جا، تیرے کول ٹردا ہی نہیں، چنگا بندہ اے۔ وے ہاں، ٹر پیا ای نا۔ پٹھے لے کے ٹر پئے جے، تے ہن چلنے آں ڈیرے ول، چل کے پٹھا شٹھا لیاؤنے آں، تے فیر پٹھے کترنے آں۔ ہاں بھائی، پٹھیاں والا ریڑھا آ گیا جے، تے اوتھے جیہڑا ریڑھا پھس گیا، غلط تھاں لا ہڑیا نیں، ہن نکلدا نہیں پیا۔ ہن دھکا شکا لانے آں تے کڈھنے آں، ریڑھا پھس گیا۔ بابا جی نکل ہی آیا جی۔ لا ہی غلط تھاں لیا ہن وڈے سیانے ڈرائیور۔ ہن جیہڑا نا پٹھا لیاؤنے آں تے فیر پٹھے کترنے آں، تروں دناں دے پٹھے لیاندے نیں اج۔ ہن اگلے دو دیہاڑے جیہڑے نیں نا اوہ چھٹی ماراں گے۔ ہاں بھائی، پٹھے کترن لگے جے ہن۔ اگے ہتھ تے داتری لگ گئی سی تے ہن دستانہ پا لیا۔ تے شہاب ہوری پٹھا لیائی جاندے نیں، اسی نالوں نال پٹھے کترن لگے۔ ایہہ اک پھیرے جاندا۔ بنھ کے چک لیا نا کہ بیٹھ نہیں پہلے۔ بھائی پٹھے کتر رہے جے تے احمد صاحب پٹھے پان لگ گئے نیں تے ٹائم جیہڑا 2:30 ہو چلے جے تے پٹھے شٹھے پے چلے نیں۔ چیک کرو، دو باڑیاں کتریاں نیں تے تروں دناں دے پٹھے نیں، احمد صاحب پائی آندے نیں پئے۔ لو ہاں بھائی، جیہڑا نا مجھاں شجھاں نوں پٹھے شٹھے پے گئے جے تے ہن تیبو کترن لگے جے تیجی واری۔ ہن تیجی واری کترنے آں تے فیر دھاڑاں the time ہووے تاں فیر دھاڑاں شاڑاں کڈھ لاں گے۔ ہاں بھائی، پٹھے کتر کھڑے جے، دو واریاں کتر کھڑے نیں، کیونکہ اک واری پہلاں وی سی تے اک ہن کتری جے۔ تے جیہڑا نا ایہہ دو دناں دے پٹھے ای پئے نیں۔ تے ہن جیہڑا نا دھاڑاں کڈھن لگے آں۔ ٹائم تے 3:30 ہو چلے نیں تے ہن دھاڑاں the time ہو چلا تے ہن فٹافٹ دھاڑاں کڈھنے آں، فیر دودھی صاحب نوں دودھ دینے آں۔ آ چو کھڑی جے تے ہن جیہڑا نا تیبو اندر پئے چوندے نیں۔ ایہہ دو گاواں رہ گئیاں نیں، باقی ساریاں چو کتیاں نیں۔ ہن جیہڑا نا ایہہ چونے آں۔ ہاں بھائی، پانی ڈاہنا شروع کر دیا جے تے تیبو ادھر دھاڑاں پئے کڈھدے جے۔ تے ایہناں نوں چھیتی ڈاہن لگ گیا، اگے پئے ویہندے ہن، تد وت ایہناں نوں ڈاہن لگ گئے جے۔ تے اک ہے مجھ نوں ڈاہنا، میں وی سوڑی پئی اے۔ تے فیر جیہڑا نا دوجیاں مجھاں نوں وی ساریاں نوں کھول کے پانی ڈاہنے آں۔ پانی شانی ڈاہ رہیا جے تے احمد صاحب دودھی صاحب نوں دودھ دین گئے جے۔ تے باقی دھاڑاں شاڑاں وی نکل گئیاں جے۔ تے ایہناں نوں ڈاہ رہیا، مجھاں رہ گئیاں نیں وڈیاں، اوہناں نوں ڈاہنے آں نالو نال تے فٹافٹ کم کرنے آں۔ تے باقی اج والی روٹین تہانوں نہیں لبھ رہی، کیونکہ میرے ہتھ تے لگ گئی سی داتری۔ تے اوہ ویڈیو ذرا انج دی نہیں پئی بندی، تے ہتھ تے داتری لگی جو میں وہا نہیں سکدا وچ۔ تے باقی تد واسطے اوہ جہی روٹین نہیں پئی لبھدی۔ باقی ایہناں نوں پانی شانی ڈاہ کھڑیا تے پٹھے وی کتر کھڑے نیں، کم مک گیا۔ بس پٹھے اندر آ ایتھے کھرلیاں چ پانے والے رہ گئے جی۔ احمد، وال تے وہا ٹوپی لا کے۔ نہیں یار، ٹنڈ بڑی۔ ٹنڈ نہیں ہوئی۔ توں وال کٹائے نیں واہوا دناں بعد، چیک تے کریے۔ نہیں یار۔ اے میں کر لینا۔ چل، کوئی گل نہیں۔ ہاں بھائی، پٹھے شٹھے پا رہے جے تے کل ایس زمین چ کھاد کھلاری سی، پر اج پانی کوئی نہیں لایا، کیونکہ بدل دسیا ہن تے بدل اجے وی چیک کرو بنے آ جی۔ تے ہن ویکھو ہاں، تیبو ہوری اوس زمین چ ایدوں پرلی چ وی کھلار چھڈن لگے نیں، جے راتی بدل وسیا تاں فیر جیہڑا نا کھاد شاد وی کھلری ہووے دی۔ تے جیہڑا نا جے نہ وسیا تے فیر کل پانی لا دیاں دے تے ساری چ اگے ہی کھاد کھلر جانی، فیر نری پانی لانا، کھال شال وی چھل رہیا سارا۔ تے باقی ہن تیبو ہوری کھاد کھلارن لگے نیں، مجھاں نوں پٹھے شٹھے پے گئے نیں، باقی کم ہو گیا جی۔ تے ادھر چیک کرو اپنا شٹالا کڈا کڈا ہو گیا جی۔ ہن تیبو کھاد کھلارن لگے جی۔ ہاں بھائی، باقی کم شم ہو گیا جی، تے ہن تیبو کھاد پئے کھلاردے نیں۔ ادھر چیک کرو، مجھ نوں ویکھن ڈئے آ۔ ڈھے گیا پانی؟ پانی شانی وی ڈاہ رہیا شاپ شاپ نے۔ تے پٹیاں نوں پہلاں ای ڈاہ رہیا سی، پٹھے شٹھے وی اندر احمد صاحب پا کھڑے جے۔ تے باقی ہن سارا کم ہو گیا، بس مجھاں اندر بنھن والیاں رہ گئیاں نیں تے طیب کھاد پئے کھلاردے نیں۔ جے راتی بدل آ گیا تاں وی ودھیا وے، کیونکہ کنک وی بھج جے تے اس ٹالے نوں پانی وی لگ جائے گا۔ تے باقی جے نہ آیا تاں وی جیہڑا نا موٹر چلا لاں گے تے کم چل جائے گا۔ تے اساں تروں دناں دے پٹھے وی لے آندے نیں، ہن اگلے دو دیہاڑے جیہڑے نیں اوہ ویہلے آں۔ تے باقی پٹھیاں توں دوجے کم کرنے نیں۔ بھٹھا وی اپنا مک چلا تے ہن سوچ رہیا کی لیاویے، کی خریدیے، کوئی بھٹھا یا پرالی یا ٹانڈے شانڈے کی۔ تے باقی سوچ رہے آں تے باقی تے کم شم مک گیا جے۔ تے طیب ہن کھاد پئے کھلاردے نیں، اوہناں کھاد کھلارنی اے تے فیر کم مک جانا۔ تے باقی اج روٹین نہیں ہوا جی لبھ رہی، ہتھے تے مینوں داتری لگی اے، اوس تے لگی اے جیہدے نال میں کیمرہ پھڑیا۔ تے باقی کوئی نہیں، پٹھے شٹھے وڈھیے تے داتریاں شاتریاں لگدیاں رہندیاں نیں۔ تے ویڈیو نہیں اونی کو میں بنائی جنی کو اگے میں بنانا، اوہ اج نہیں بنی۔ تے باقی کوئی نہیں، جنی کو بنی اوہدے نال گزارا مزارا ہو جاندا تہاڈا۔ تے چیک کرو، گھوڑی والے کمرے گئے، ایتھے ای چادراں لا کھڑیاں ہن، کیونکہ کن جیہڑے پہلاں لوک ویہندے نیں اوہ تے آہندے نیں، نہیں نہیں، کن نہیں لیاندا۔ تے کن جیہڑا اوہ لیاؤنا ہے سی، پر ٹائم نہیں سی لگدا۔ فیر اساں آکھیا چلو ایہناں دا ایتھے ای بندوبست کر چھڈنے آں۔ تے چیک کرو، فیر چادراں شادراں ایتھے ای اوہناں دیاں لا کھڑیاں نیں۔ آہ کھڑا ایڈا وڈا آیا ہن اگانہہ، کوئی حال نہیں تیرا۔ اے ٹوپی لاہ لئی سو۔ چل لا، نہیں ٹنڈ تے کوئی نہیں، ایڈے ودھیا وال کٹا کے آئی کل۔ ہاں، نکے رہے جے۔ نکے کرا کھڑے نیں نا، اگے وڈے رکھے ہن احمد نے۔ چل سکوٹر چلان لگا، پہلی واری تے نہیں چلان لگا، تیجی چوتھی واری چلان لگا۔ چل چلا۔ تاں وی ڈگنا ای۔ ہے اڑیے۔ چلائیں دا تے ڈگیں دا، اونج کنج ڈگنی؟ اونج وی ڈگ پوی دا۔ جنے چلانا ای نہیں، اوہنے ڈگنا کنج؟ چل ہے اڑیے ٹھنڈ اے۔ چل چل، کوئی نہیں پیا ویہندا۔ چل۔ آؤن دیو، آؤن دیو جی۔ او، چل کے۔ ریساں کیوں ای نہیں دیندا؟ کتے اڈ کے کھال چ نہ ٹر جائیں۔ دل تے ہے وے، پر کیمرہ ویکھ کے چکنا نہیں اکا۔ نہیں ڈگن دا۔ ڈگن دا دل اے۔ چلو جی، آؤن دیو۔ آئے۔ انجے گل اے، ٹر گیا، ٹر پیا۔ آ گیا ای۔ انجے گل، جان دے اوس تک، اوس تک، اوس تک۔ جان دے، جان دے۔ او نکے تک۔ او جا، او۔ بند۔ اونج ای بند ہو گیا، سکوٹر وی ببڑا ہو گیا نا۔ نکا لنگھا کے میں تے سٹارٹ کری۔ او نہیں، آہ کیہڑا ڈرائیور بندہ بئی؟ اتے بہہ کے کی اگانہہ کرنا؟ ویکھو احمد جیہڑا نا دوجی تیجی واری سکوٹر چلان لگا، اونج جاچ آ گئی اے چلانے دی، اونج تھوڑا بہتا چلاندے رہو تے جاچ رہندی اے۔ کیوں بئی؟ چل فیر۔ چلو جی۔ ختم ہو گیا۔ نیچے تو دیکھو۔ گڈی رکھی اے۔ ابو آ گئے۔ چلو جی، ہن کرو۔ دیکھیا ہو گیا۔ نکا لنگھ گیا کہ بس؟ سکوٹر بیکار، ہن تیل ای نہیں چکدا۔ ہن اوہناں نے آکھیا ٹال۔ چل۔ میں سٹارٹ۔ چلو جی، کر لینے علاج۔ ہن اوہناں دا ٹال توں پچھے۔ نہیں۔ کوئی حال نہیں ساڈا وی۔ چنگے سکوٹر تے جاچاں سکھن ڈئے آں۔ چلو۔ چلو جی۔ گنگ، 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 گنگ۔ بند ہو گئی۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ لگدا کیمرہ بند کرنا پینا، تد ای توں چلانا اے۔ تیل ختم۔ نہیں، کیمرہ بند کرنا، تد ای توں چلانا اے، ٹھیک نا؟ چل ٹھیک اے، بند کر۔ چل گیا نا، ویکھیا کیمرہ بند کیتا تے اوسے ویلے چل گیا۔ ایتھے میں، واہ، کیا بات اے، بھجدا پیا کہ پورا۔ مینوں آپوں ڈر لگن ڈیا، کتے چھالاں وی مارنیاں پین کہ نہیں؟ ایہہ گل اے، ایہہ گل اے۔ واہوا ٹرائیاں توں بعد کامیاب ہو گیا۔ فرسٹ رائیڈ ہے، فرسٹ ہے نا، ایہہ تے تھرڈ ہے۔ جا کنک چ آپے ای ڈگ۔ لے جا او یار، صحیح گل ای، لے جا۔ او کھلوا لے کے ہن کھلوندا نہیں۔ چلو جی، جانے دو۔ چیک کرو بابا، اک بوری کھاد ہجے کنی کھلر گئی جے، تھوڑی جیہی رہ گئی جے۔ تے باقی پیپ کھلا چھڑیے۔ تے احمد صاحب جیہڑے نیں نا، سکوٹر چلا لیندے نیں اگے وی، بہرحال جیہڑا نا ایہہ نویں نویں جاچ پئے سکھدے نیں، پہلاں اوہناں کول نہیں سی سکھی، بہرحال ہن جیہڑا نا جاچ پئے سکھدے نیں۔ تے کیمرے چ میں پہلی واری وکھایا، پہلاں میں کوئی نہیں وکھاندا، پر پہلاں جیہڑا نا تاں وی اک جنج اج جھکڑدا ہے نا، اوتھے تک انج ای اوہ لگے ہوندے ہن، اک دیہاڑے دا اک چکر لاندے ہن۔ پہلاں میں تے احمد نے وی انج ای جاچ سکھی سی وی اسیں اک اک چکر لاندے ہاں، فیر ہولی ہولی سانوں جاچ آ گئی ہے۔ اوہناں نوں وی جاچ آ گئی ہے، پر ہلے اوہ اجے جھاکا نہیں لتھا تے اوہ ہن جھاکا لاہن لگے نیں۔ تروڑا سارا کھاد دا مک گیا جے تے پیپ ویکھو ہاں کھلار چھڈن لگے نیں۔ مینوں لگدا اوہ ساڈے نال پرلی کیاری رہ جانی ہے تے اوہدے چ ادھی کو بوری ہور لیا کے تے فیر کھلار چھڈاں گے کھاد۔ بڑا جنی کو ایتھے کھلردی ہے، اوہ کھلار چھڈدے نیں پیپ۔ تے باقی کم شم مک گیا جے۔ تے احمد صاحب تے تساں سکوٹر چلانا وی ویکھ لیا۔ تے باقی جیہڑا نا ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر رہے ہو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔